وزیر اعلیٰ خیبر پختونخوا سوات ایکسپریس وے دے پہلے مرحلے دا افتتاح کر لیتا منصوبہ دسمبر 2018 وچ مکمل تھی سی پرویز خٹک آکھ دن اساری حکومت دے خلاف گالی کرن والیاں دے بدصورت چہرے یاد ہیں الیکشن کمیشن عام انتخابات سانگے ترہ تاریخاں تجویز کر دیتیاں پنجوی تو ستاوی جولائی دیاں تاریخاں دی سمری صدر مملکت کو ارسال منظوری دے بعد الیکشن کمیشن شیڈول جاری کرے سی ملتان وچ بہاڑی روڈ تے ایک گھر وچ بھال لگی ایک خاتون تے ڈوب آلیاں جلس سے جاں بہک تھی گیا گھر دا سامان بھی سڑ تے سوا تھی گیا